سپریم کورٹ نے 26ویں آئینی ترمیم دے خلاف درخواست خارج کر دتی۔ 26ویں آئینی ترمیم تے رجسٹرار آفس دے اعتراضات دے خلاف اپیل تے سماعت ہوئی۔ چیف جسٹس پاکستان قاضی فائز عیسیٰ دی سربراہی چ عدالت عظمیٰ دے تن رکنی بینچ نے کیتی، جیہدے چ درخواست گزاراں دی جانب توں حامد خان عدالت وچ پیش ہوئے۔ ایڈووکیٹ حامد خان نے عدالت وچ موقف اختیار کیتا کہ اسی درخواست واپس لینا چاہندے ہاں۔ چیف جسٹس نے استفسار کیتا کہ درخواست واپس لین لئی تہانوں انگیج کیتا گیا؟ ایہہ گل تے زبیری صاحب خود وی کہہ سکدے سی، جیہدے تے ایڈووکیٹ حامد خان نے جواب دتا کہ میں تمام درخواست گزاراں دی جانب توں پیش ہویا واں۔ بعد ازاں سپریم کورٹ نے مجوزہ آئینی ترمیم دے خلاف درخواست واپس لین دی بنیاد تے خارج کر دتی۔ دوران سماعت چیف جسٹس نے عابد زبیری توں مکالمہ کردے ہوئے کہیا کہ تہاڈی اک ہور درخواست وی سی، جنوں میں بطور چیف جسٹس آف پاکستان ایس درخواست نوں سماعت لئی مقرر نہیں کیتا۔ ہو سکدا ہے کہ ہن اوہ درخواست بعد وچ لگے۔ ایڈووکیٹ حامد خان نے جواب دتا کہ تہاڈی بڑی مہربانی۔ پی ٹی I دا مجوزہ آئینی ترمیم دے خلاف ملک گیر احتجاج دا اعلان۔ پی ٹی I دی سیاسی کمیٹی دے اعلامیے تے وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین گنڈا پور نے 26ویں آئینی ترمیم نوں تحریک انصاف دے خلاف قرار دتا۔ علی امین گنڈا پور نے کہیا ہے کہ جدوں زور زبردستی تے قید و بند توں کم نہ بنا تے آئینی ترمیم لائی جا رہی ہے۔ ایہہ اک چکر ہے جو گھومے گا۔ اگر سانوں نشانہ بناوو گے تے واری تہاڈی وی آئے گی۔ پی ٹی I دی سیاسی کمیٹی نے پارلیمان دے دونوں ایواناں وچ ترمیم دا راستہ روکن لئی ہر ممکن کوشش تے اتفاق کیتا ہے۔ دوسری جانب پی ٹی I سیاسی کمیٹی دے اعلامیے چ بانی پی ٹی I دے بنیادی حقوق تے انہاں تک اہل خانہ، وکلا، قائدین نوں رسائی دین دا مطالبہ وی کیتا گیا، جدکہ تمام گرفتار رہنماواں تے کارکناں دی رہائی دا وی مطالبہ کیتا گیا ہے۔ تعلیمی اداریاں چ حالیہ واقعات، آئی جی پنجاب لاہور ہائی کورٹ چ ذاتی حیثیت چ طلب۔ لاہور دے تعلیمی اداریاں چ حالیہ واقعات دے متعلق اعلیٰ سطح تحقیقات لئی دائر درخواست دی سماعت ہوئی۔ ہائی کورٹ نے آئی جی پنجاب نوں رپورٹ سمیت ذاتی حیثیت طلب کیتا ہے۔ چیف جسٹس مس عالیہ نیلم نے شہری اعظم بٹ the درخواست تے سماعت کیتی۔ درخواست گزار دی جانب توں رانا سکندر ایڈووکیٹ نے دلائل دتے۔ دوران سماعت چیف جسٹس عالیہ نیلم نے ریمارکس دتے کہ ساڈے اک فل بینچ چ اک کیس چل رہیا ہے۔ اسی آئی جی پنجاب نوں ہدایت کیتی ہے کہ نجی کالج واقعے دے حوالے توں رپورٹ جمع کراؤ۔ اس بچی دی زندگی تباہ کر دتی، چاہے ایہدے نال واقعہ ہویا یا نہیں۔ چیف جسٹس عالیہ نیلم نے ریمارکس دتے کہ آئی جی پنجاب عدالت نوں دسن کہ ایسی ویڈیوز تے تصاویر پھیلن توں بعد پولیس نے ایکشن کیوں نہیں لتا۔ اینٹی ریپ ایکٹ تے متاثرہ بچی دا نام پبلش کرن دی اجازت نہیں دیندا۔ کیا آئی جی پنجاب اینا بے خبر ہے سی کہ ایس نے تصاویر تے ویڈیوز وائرل ہون دتیاں؟ چیف جسٹس نے حکم دتا کہ تمام افسران ریکارڈ سمیت کل عدالت وچ پیش ہون۔ جے شنکر دے دورہ اسلام آباد تے بھارتی میڈیا کی کہہ رہیا ہے؟ بھارتی میڈیا دا کہنا ہے کہ جے شنکر دی وزیر اعظم شہباز شریف تے وزیر خارجہ اسحاق ڈار نال باضابطہ دو طرفہ ملاقات یا بات چیت تے نہیں ہوئی، تاہم ایس سی او اجلاس دے دوران دوپہر دے کھانے تے دونوں ممالک دے وزرائے خارجہ نال بیٹھے تے دیگر مندوبین دی موجودگی چ لمبی گل بات ہوئی۔ 2 سال بعد کسے بھارتی وزیر دا دورہ پاکستان بغیر کسے مسئلے دے مکمل ہو جانا مثبت پیش رفت ہے۔ انڈیا ٹوڈے دی ایگزیکٹو ایڈیٹر گیتا موہن نے کہیا ہے کہ جے شنکر تے پاکستانی حکام دے درمیان چٹ چیٹ توں زیادہ گل بات ہوئی ہے۔ جے شنکر تے پاکستانی حکام دے بیانات توں محسوس ہوندا ہے کہ درجہ حرارت ضرور گھٹ ہوئے گا تے ایسے شریف فیملی دی پاک بھارت تعلقات بہتر بنان دی پالیسی دا وی کردار ہے۔ انہاں نے مزید کہیا کہ دونوں ملکاں دے وزرائے اعظم دا اگلے ماہ COP29 اجلاس وچ وی آمنے سامنے آن دا امکان ہے۔